چند منٹاں واسطے تواڈے سامنے تشریف لے آندے نے اور اپنا کلام پیش کردے نے محترم جناب بھائی امتیاز صاحب آفتاب دریاں والا۔ پیار محبت دا مظاہرہ فرماؤ۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ویسے حدیث دا مسئلہ ہوئی ہے کہ سجے کھبے بینڈ بجائے پھر قاری صاحب دے بالکل انج کہہ لو کہ قدمہ دے اندر آکے بیٹھو، زیادہ ثواب بھی اور زیادہ مستفیض بھی ہوئے ہوگی انشاءاللہ۔ میں انشاءاللہ نعتِ رسول مقبول صلی اللہ علیہ وسلم آپ احباب دے سامنے گوش گزار کروں گا۔ اللہ رب العزت میرا شرح صدر فرمائے اور اللہ رب العزت ساڑھے سارے واسطے اے نعت پڑھنی اور اے ساری محفل ذریعہ نجات بنائے۔ سونے نبی دا دل وچ قیامی، سونے نبی دا سونے نبی دا دل وچ قیامی، سونے نبی دا دل وچ قیامی، بیٹے خدا خود بیٹے خدا خود درود و سلام، سونے نبی دا دل وچ قیامی، سونے نبی دا خدمت دے اندر جبریل آیا، خدمت دے اندر جبریل آیا، آقا نو مولا نے فلکاں تے بلایا، آقا نو مولا نے فلکاں تے بلایا، رب دا حبیب رب دا حبیب سب نو وکھایا، رب دا حبیب سب نو وکھایا، خیر الورا دا خیر الورا دا اچا مقام نے، سونے نبی دا دل وچ قیامی، سونے نبی دا طائف دے لوکاں طائف دے لوکاں پتھر وسائے، پنڈا لگو وچ بھجیا پیا اے، طائف دے لوکاں طائف دے لوکاں پتھر وسائے، پنڈا لگو وچ بھجیا پیا اے، پنڈا لگو وچ بھجیا پیا اے، پھلاں دی بارش پھلاں دی بارش جس دا کلام، پھلاں دی بارش جس دا کلام، خیر الورا دا خیر الورا دا اچا مقام، سونے نبی دا دل وچ قیامی، سونے نبی دا معاشر نو کا بخشش دا موڑے، سانو دادی عملہ دی توڑے، معاشر نو کا معاشر نو کا بخشش دا موڑے، سانو ڈاڈی عملہ دی توڑے، سانو ڈاڈی عملہ دی توڑے، کملی والے دی شفاعت دی لوڑے، کملی والے دی شفاعت دی لوڑے، مکی گئے اس دا مکی گئے اس دا اتنا غلام، سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا دل وچ قیام، بیٹے خدا خود بیٹے خدا خود
درود و سلام سونے نبی دا دل وچ قیام سونے نبی